حضرت ابراہیم علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام ذرا تصور دے اندر لے آنا، میں پوری منظر کشی کرنا چاہنا۔ حضرت ابراہیم علیہ السلام ذرا پورا منظر اپنے ذہن دے اندر لے کے آنا۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے گھر دے باہر والے دروازے دے اندر کھڑے نے، اور حضرت ابراہیم علیہ السلام دے باپ آزر اپنے گھر دے اندر دے دروازے دے وچ کھڑے نے۔ آندے نے بیٹا اگر تو ساڈے بتاں نوں برا کہن تو بعد نہ آیا، اگر تو ساڈے بتاں نوں رگیدن تو بعد نہ آیا، لَأَرْجُمَنَّكَ میں پھر تینوں رجم کر دیاں گا۔ اور شروع دے اندر لام تاکید لے کے آئے، رب ذوالجلال نے دسیا ہے بڑی سختی دے نال بات کیتی ہے نا، لَأَرْجُمَنَّكَ میں پھر تینوں جناب ضرور رجم کر دیاں گا، پتھر مار مار کے قتل کر دیاں گا، یا انج کرنا وَاہْجُرْنِی ملیا، یا پھر میری نظروں تو اولے ہو جا، یا میری نظروں دے سامنے نہ آئی۔ ذرا تصور کرو نا، باپ غصے دی حالت دے اندر ہوئے، باپ غصے دے وچ آ کے اپنے بیٹے نو یہ بات کہہ دے وے، بیٹا اگر تو میری گل نہ منی تو میری نظروں تو پرے چلا جا، میں تینوں دیکھنا نہیں چاہتا۔ اللہ دی قسمیں اس بچے دی دنیا ایتھے اندھیر ہو جاندی ہے نا، اللہ اکبر کبیرہ۔ لیکن حضرت ابراہیم علیہ السلام نے کوئی سخت جملہ نہیں بولیا، حضرت ابراہیم علیہ السلام نے کوئی سخت کلمات نہیں کہے، بلکہ کی آندے نے بڑے پیار دے نال، بڑی محبت دے نال کی آندے نے۔ رب ذوالجلال نے بڑا پیارا نقشہ کھچیا نا، فرمایا حضرت ابراہیم علیہ السلام جواب دیندے نے، آندے نے سلام علیکا سلام علیکا سأستغفر لکا ربی انہو کانا بی حفیہ۔ اے میرے ابو جی، میں اللہ پاک کو تواڈے واسطے سلامتی دی دعا کردا رہاں گا، میں اللہ ذوالجلال دے سامنے گڑ گڑا کے تواڈے واسطے سلامتی دی دعاواں کردا رہاں گا، ایتھوں تک بس نہیں کراں گا۔ سلام علیکا سأستغفر لکا ربی، میں اپنے رب کو تواڈے واسطے مغفرت دی دعاواں بھی کردا رہاں گا، ایتھے بس نہیں کراں گا، میں تواڈے واسطے سلامتی دی دعا کراں، بلکہ میں تواڈے واسطے اللہ کو مغفرت دی طرف بھی کردا رہاں گا۔ کیوں؟ انہو کان بی حفیہ، کیونکہ میرے اللہ دے نال یاری بڑی، میرے رب دے نال میرا پیار بڑا ہے، میرے رب دے نال میری محبت بڑی ہے، میری چاہت بڑی ہے، میں جو کہہ دوں میرا رب موڑ دا۔ لیکن میرے رب ذوالجلال نے نا کہ حضرت ابراہیم علیہ السلام دعا کر دے رہے، جب تک اللہ نے سورۃ توبہ دے اندر منع نہیں کر دیتا نا کہ مشرک واسطے دعا کرنی، بولو پیغمبر دا باپ مشرک ہوئے نا، پیغمبر دا باپ مشرک ہوئے تے اللہ پیغمبر نو منع کر دیندہ ہے دے واسطے دعا نہیں کرنی۔ اسی کسی مشرک واسطے دعا کر سکتا، او باپ دی حیثیت کی ہے، او دا مقام کی ہے، او دی عظمت کی ہے، او دی شان کی ہے، لیکن رب ذوالجلال نے اپنے پیغمبر نو منع کر دیتا ہے ہون دعا نہیں کرنی۔ تو ابراہیم علیہ السلام دی اکھاں چوں آنسو آ گئے، کہنے لگے اللہ جدو کل قیامت دا دن ہوئے گا، لوگ کہن گے ابراہیم علیہ السلام دا باپ، ابراہیم جد الانبیاء نے، ابراہیم علیہ السلام تو بعد جتنے پیغمبر آئے سارے آپ دی لڑی چو آئے، تے اتنا بڑا پیغمبر، اتنا بڑا رب دا یار، لیکن ایدہ باپ جہنم دے اندر جا رہے، اللہ کچھ کرنا چاہیے۔ اللہ ذوالجلال نے فرمایا میرے پاک پیغمبر جی تسی پریشان نہیں ہونا،
میں تہاڈی عزت دے اُتے داغ نہیں لگن دیاں گا جدوں کل قیامت دا دن ہوئے گا میں تہاڈے باپ نو بجو دی شکل دے وچ جہنم دے اندر سٹ دیاں گا کسے نو پتہ نہیں لگے گا کہ ابراہیم علیہ السلام دا باپ